دعائے فرماؤ اللہ کریم دی ذات محترم المقام واجب الاحترام اج دے اس عظمت مصطفیٰ کانفرنس جو کہ 30 چک دے اندر اللہ دے فضل و کرم دے نال جاری اور ساری ہے یہ ویڈیو تیانو یوٹیوب تے یاسین عبداللہ اسلامک سینٹر پرانے امی پروردگار والے نویں بھی نہیں پرانے اور پھر اج دے اس پروگرام دے اندر ساؤنڈ سسٹم باڑ ساؤنڈ سسٹم ماشاءاللہ بڑا جاندار اور شاندار ہے دعا فرماؤ اللہ کریم دی ذات انہاں دی محنتاں اور محبتاں اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے اور اسی طریقے دے نال ساڈے اج دے اس پروگرام دی سرپرستی محترم المقام محترم جناب چودھری عاشق بسرا صاحب حافظہ اللہ تعالی دعا فرماؤ اللہ پاک انہاں نو صحت ایمان والی زندگی دے اور زیر نگرانی محترم المقام چودھری منیر احمد بسرا صاحب انہاں دے صاحبزادے بھائی یاسر منیر بسرا صاحب تشریف لے آئے نے دعا فرماؤ اللہ پاک انہاں دی عمر اندر خیر و برکات دا نزول فرمائے اور اسی طریقے دے نال بابے بکالے تو ساڈے معزز مہمان پروفیسر فاروق احمد فاروقی صاحب تشریف لے آئے میں انہاں دا بھی شکریہ ادا کرنا اور ایسے پنڈ دے محترم جناب حضرت مولانا امین صاحب وہ بھی تشریف لے آئے اپنے ساتھیوں دے نال دعا فرماؤ اللہ پاک دی ذات انہاں دی تشریف آوری بھی قبول و منظور فرمائے ہن میں دعوت سخن دیاں گا فاضل نوجوان مقرر ذیشان وعد خوش الہان خطیب اسلام حضرت مولانا آصف نذیر محمدی صاحب خطیب لاہور تواڈے سامنے آن اور اپنے خیالات دا اظہار فرمان اونا دی خطاب تو پہلنا ذرا بیداری دا ثبوت دیو نعرہ تکبیر ذرا چادرہ جو ہاتھ کاٹ کے سجا ہاتھ چوک کے تاجدار ختم نبوت جڑا جڑا نبی پاک دی ختم نبوت دے ایمان رکھ دیا دوئے ہاتھ باہر کاٹ کے لہرا کے نعرے دا جواب دینا نعرہ تکبیر تاجدار ختم نبوت جب تک سورج چاند رہے گا علامہ تیرا نام رہے گا جب تک سورج چاند رہے گا میں کلیوں کو سینے کا لہو دے کے چلا ہوں صدیہ گلشن کی فضا مجھے یاد کرے گی ہن میں دعوت سخن دیاں گا مبلغ اسلام داعی کتاب و سنت حضرت مولانا آصف نذیر محمدی صاحب وسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا
جس کے سینے میں ہے محبت مصطفیٰ، جس کے سینے میں ہے وہ جہاں بھی ہے، وہ مدینے میں ہے۔ وہ جہاں بھی ہے وہ مدینے میں ہے۔ اور پھولوں اور عطروں میں وہ خوشبو کہاں، پھولوں اور عطروں میں وہ خوشبو کہاں، جو خوشبو نبی کے پسینے میں ہے۔ مائی آمینہ دا جو لالے، ساری دنیا تو بے مثالے۔ مائی آمینہ دا جو لالے، ساری دنیا تو بے مثالے۔ گل مقدراں دی کی سناواں، گل مقدراں دی کی سناواں، آکھے حلیمہ میں واری جاواں۔ گل مقدراں دی کی سناواں، گل مقدراں دی کی سناواں، آکھے حلیمہ میں واری جاواں۔ سونا مکڑا تے سونی چالے، ساری دنیا تو بے مثالے۔ مائی آمینہ دا جو لالے، ساری دنیا تو بے مثالے۔ صدیق عمر دی کیا بات، صدیق عمر دی کیا بات، صدیق عمر دی کیا بات، ملیا جنانو سونے دا ذات۔ ستے اج بھی سونے دے نالے، ساری دنیا تو بے مثالے۔ مائی آمینہ دا جو لالے، ساری دنیا تو بے مثالے۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دی بعد درود و سلام امام اعظم، امام کائنات، امام المرسلین، سید الاولین والآخرین، خاتم النبیین، میرے تواڈے مرشد پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دعا گو ہاں اللہ پاک آج دی تمام دی حاضری اللہ اپنے دربار اندر قبول فرمائے۔ میرے تو قبل میرے تو سینئر علماء کرام
خطابات فرما چکے نے۔ محترم جناب حضرت مولانا ڈاکٹر عبدالغفار صاحب، مولانا حبیب الرحمن صاحب، دیگر علماء کرام، قرائے کرام، ثناخان مصطفیٰ، اللہ پاک تک سب دا بیان کرنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، اور جن دوست احباب نے اج دی اس عظیم الشان محفل دا اہتمام کیتا ہے، جنہ دوست بھائیاں ساتھیاں حصہ پایا، تعاون کیتا ہے، محنت کیتیاں، کوششاں کیتیاں، اللہ تمام دیاں محنتاں قبول فرمائے۔ خصوصاً برادر حضرت مولانا قاری عبید الرحمن نثار صاحب، دیگر انہاں دے نوجوان ساتھی، اس مسجد دی انتظامیہ، اور خصوصاً بزرگ حاجی عاشق بسرا صاحب، اللہ پاک تمام دیاں محنتاں کاوشاں قبول فرما کے باعث برکت اور باعث نجات بنا دے۔ میرے ذمہ عنوان لگایا ہے سیرت النبی دے حوالے دے نال، اور میرا دل کر رہا ہے کہ میں تہانوں دساں کہ نبی پاک نال محبت کس طرح کری دیئے، محبت مصطفیٰ۔ ربیع الاول دا مہینہ، اس مہینے دے اندر ہر مسلمان جانتا ہے کہ ساڈے آقا، ساڈے مرشد، خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ اس کائنات دے اندر تشریف لے آئے۔ آپ دی آمد نو لے کے میں کسی نو ہٹ بالکل نہیں کردا، نہ فرقہ وریت دی بات کیتا کرنا، لیکن محبت نال اصلاح دی دعوت دینا ساڈا فرض ہے۔ آپ دی آمد نو لے کے آپ دی محبت دی آڑ دے اندر گلیاں بازار سجائے جاندے نے، چنڈیاں لگائیاں جاندیاں، اپنی جویں دل کردا ہے انج محبت دا اظہار کیتا جاندا ہے نبی پاک نال۔ دوستو، نبی علیہ السلام دے نال محبت کرنا یہ ساڈا ایمانی فریض ہے۔ جیڑا بندہ نبی پاک نہ محبت نہیں نہ کردا، اس دا اسلام نہ کوئی تعلق ہے گا، کوئی تعلق نہیں، اس دا دائرہ اسلام چو خارج ہو بندہ، اساں انہوں مسلمان تے دور دی گل انسان نہیں سمجھ دے۔ جیڑا بندہ نبی پاک نال پیار نہیں کردا، محبت نہیں کردا، اور یاد رکھو نبی پاک دی محبت ایک دن، ایک ہفتے تے ایک مہینے دی محتاج نہیں جے۔ نبی پاک نال محبت جڑا مومن بندہ ہے نا، میرے وال دھیان کرو، وہ نبی پاک نال محبت ہر ساہ نال کردا ہے، ہر دم کردا ہے، ہر پل کردا ہے۔ او دا اوڑنا بچھونا نبی پاک دی محبت کس طرح؟ مومن کیویں محبت کردا ہے؟ وہ اپنی خوشی غمی ہر معاملے دے اندر نبی پاک دی گل نو اہمیت دے کے آپ دے آرڈراں تے عمل کر کے نبی پاک نہ محبت کردا ہے۔ محبت دا نام ہے۔ آئیے میں دساں نبی پاک نہ محبت کیویں کرنی ہے سا۔ اگر نبی پاک دی محبت جاندے ہو نا، سونیو سانو نبی پاک دے صحابہ دے نقش قدم تے چلنا پائے گا۔ کائنات ساری مل جائے، جنی محبت نبی پاک دے صحابہ حضور نال کر گئے نے، اونی محبت کوئی نہیں کر سکتا۔
جتنی محبت صدیق اکبر، فاروق اعظم، عثمان غنی، حیدر کرار کر گئے نے، انہاں نالوں ود کے اسی پیار کر سکنے ہاں؟ بالکل نہیں کر سکتے، اسی انہاں دا مقابلہ نہیں کر سکتے۔ آئیے اساں انہاں دے طریقے تے چلنا ہے، وہ کیویں محبت کر گئے نے نبی پاک نال، غور کرنا۔ اور معیار محبت بابا کیویں لگے گا؟ زبانی کلامی تے سارے دعوے کر دینے۔ آئیے نبی پاک دی ایک حدیث سناواں تانوں۔ نبی علیہ السلام نے فرمایا ہے کہ جیڑا بندہ میری سنت نال پیار کردا ہے او انج ہے جویں میں محمد نال پیار کردا ہے۔ اگلی گل سننا ذرا، فرمایا جیڑا میرے نال پیار کردا ہے کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک اس بندے نو میں محمد دا ساتھ نصیب فرما دے۔ کڈا قسمتاں والا وہ انسان ہوئے گا جنوں پیران پیر اور سارے جہانہ دے امام نبی علیہ السلام دا ساتھ مل جائے گا۔ توجہ کرنا ذرا، قرآن پاک سنیے اور معیار محبت مصطفیٰ سنیے ذرا، قرآن سننا ذرا۔ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ وار میں قربان دا جاواں۔ فیصلہ بدیو اردا گردون والے کتاب و سنت دے پروانیو، میں بڑی محبت دے نال اور بڑے پیار دے نال اپنے ابتدائیہ کلمات دے اندر ایک دو باتاں دی دعوت ضرور دیا کرنا۔ اپنے ذوق محبت دے اندر، اپنے شوق محبت دے اندر آج میں تانوں بھی نسخہ تے دعوت دے جانا چاہنا ہوں۔ غور کرنا ذرا بڑی محبت دے نال، جان دیو سونیو اے جڑا دور گزر رہا ہے نا، اس دور دے اندر تقریباً ہر بندہ پریشان ہے، کسی نہ کسی مشکل چے پھسے ہے، کسی نہ کسی دکھ چے پھسے ہے۔ اور جناب آج کل تے کتے مہنگائی نے جناب لک توڑ دیتا ہے، کتے کورونا کھا گیا، کتے جناب ڈینگی آ گیا، کتے وائرس لیب دے گئے جی، کوئی جناب مرضاں لے کے بیٹھا ہے، کوئی قرضے لے کے بیٹھا ہے، کو امیر تاں پریشان ہے، کو غریب تاں پریشان ہے۔ ہر بندہ کسی نہ کسی پریشانی چے مبتلا ہے، کسی نہ کسی ٹینشن چے گریا ہویا ہے۔ توجہ رکھنا ذرا، جاننے ایدی وجہ کی ہے، ایدہ سبب کی ہے، میں تیس دی وجہ اس چیز نو کہا کرنا۔ سونیا اسا نماز تو اپنا جی چرا گئے، اسا قرآن تو اپنا جی چرا گئے، اسا جناب اسلام تو اپنا جی چرا گئے، اسا جناب اے ٹائم ہر ٹائم موبائل تے گزارنا شروع کر دیتا ہے، سوندیاں بھی موبائل، جاگدیاں بھی موبائل،
اٹھدیاں بھی موبائل، کاروبار چے موبائل، فیملی چے موبائل، کتے فیس بک دے موبائل تے جناب ٹائم تباہ ہو رہی ہے، کتے جناب ٹک ٹاک تے، کتے یوٹیوب تے، کتے جناب گندیاں فلماں ویکھ ویکھ کے اپنا وقت تباہ کرنے پے۔ آنا سونیا میں تینوں دسنا چاہنا وا، انہاں سارے دکھاں تو اپنی جان چھڑا لے، انہاں ساریاں مرضاں تو اپنا پیچھا چھڑا لے۔ قرآن پڑھیا کر، محبت نال پڑھیا کر، دل لا کے پڑھیا کر۔ سونیا جدوں تو قرآن پڑھے گا نا تیرے دل دے زنگ اتر جان گے، جدوں تو قرآن پڑھے گا نا تیرے دل چے بہاراں آ جان گیاں۔ قرآن پڑھیا کر، اور قرآن پڑھنا سونیا تیرا کم میں، اور قرآن تے عمل کر لینا سونیا تیرا کم میں، اور قرآن نال محبتاں پا لینیاں سونیا تیرا کم میں، اور تیری زندگی دے سارے دکھانو سکھاں چے تبدیل کرنا میرے رحمان دا کم میں۔ اور قرآن پڑھ لے، محبت نال پڑھ لے، اور میں تے انج کہا کرنا، اور بزرگ آئے ہو، جوان آئے ہو، بڑے آئے ہو، صاحب علم بیٹھے ہو، علماء کرام بیٹھے لے، میں موجودگی دی اندر دعوت دینا جانا یار بڑی بڑے اور بڑے بڑے دکھی ویتے سمجھ میں چے بیٹھے ہو گے یار، بڑے بڑے مہنگائی دے ستائے ہوئے آئے ہو گے یار، بڑے بڑے قرضیاں دے مارے آئے ہو گے، اور کاروباراں تو پریشان آئے ہو گے۔ ہاں میں تینوں دعوت دے جانا چاہنا وا، اور سونیا کتے ڈاکٹر آزما لے ہون گے، کتے بڑے بڑے حکیماں نو آزمایا ہوئے گا، کتے بڑے بڑے طبیباں نو آزمایا ہوئے گا، سونیا کدی اس کتاب قرآن نو آزما لینا، کدی ایدے تے بھی غور کریا کر، کدی انہوں بھی تے پڑھیا کرنا، اور نبی پاک نہ جے محبت کرنا ہے تے پھر میرے آقا دی کتاب قرآن نو پڑھیا کر۔ اور جیویں جیویں پڑھتا جائے گا اللہ پاک تیری زندگی چے بہاراں لاندا جائے گا، جیویں جیویں پڑھتا جائے گا اللہ پاک تینوں مقام تے درجے دیندا جائے گا۔ اس واسطے تے قرآن دینا فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ سونیا غور کرنا میارے محبت مصطفیٰ اور میرے پیغمبر نال محبتاں گلیاں تے بازار سجا کے نہیں جو ہویا کر دی، اور لیٹنگ کر کے محبت مصطفیٰ نج ملیا کر دی، اور سونیا محبت مصطفیٰ تا مل دیئے نبی پاک دیا سنتانوں پھبال ہے، نبی پاک دیاں سنتاں نال پیار کریا کر، نبی پاک دیاں باتاں تے عمل کریا کر، اور تاں میرے پیغمبر دیاں محبتاں تینوں ملن گیاں۔ غور کرنا، ہاں میں تینوں ایک اپنے آقا دی ایک اور حدیث سناواں، دھیان کر دے جانا۔ حضرت انس بن مالک اے میرے پیغمبر دا خادم ہے، میرے پیغمبر دا غلام ہے، اوے آ ویکھ لے
اور جنہ میرے پیغمبر دے نام لا چھڑے اپنا سب کچھ انہاں عزتاں پا لیاں نے اوے انہاں مقام پا لے انہاں وقار پا لے انہاں شان پا لیاں حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا خادم ہے میرے پیغمبر دا غلام ہے میرے پیغمبر دا صحابی حضرت انس بیان کرتے نے نبی پاک نے فرمایا ادو تک کوئی بندہ مکمل ایمان والا نہیں ہو سکتا جدو تک کائنات دی ہر شے نالو ود کے اپنی جان نالو ود کے تے نبی پاک نال پیار نہ کر لگ جائے نا ادو تک کوئی بندہ کامل ایمان والا نہیں ہو سکتا آنا میارے محبت اور زندگی دی اندر آج میں تے تو پیار پا لے آئے سونے دنیا دیا دولتاں نہ پیار پا بیٹھے اسی دنیا دے جناب کاروبار نہ پیار پا بیٹھے اسی تے دنیا دی جناب اور قلے تے مربع تے زمینے اور جناب ڈیرے داریاں اپنا پیار پا بیٹھے میں تینوں دسنا جانا اور میرے پیغمبر نال پیار پا لے میرے نبی پاک دے لڑ لگ جا نبی پاک دا دیوانہ بن جا میرے پیغمبر دا نوکر بن جا انج بن جا جویں صدیق محبتاں کر گیا ہے انج محبتاں کر جانا اور جویں میرا بلال محبتاں کر گیا نبی پاک نال جویں حضرت ابو ہریرہ محبتاں کر گئے او انج محبتاں پا لینا تھوڑا جہا گیا نا میں تینوں دسنا جانا ویکھ لے میرے پیغمبر دا ایک پروانہ ہے اے جناب اس طرح مکہ المکرمہ نبی پاک نے ادھر جناب ایدے کان دے اندر میرے پیغمبر دیاں دعوتاں پئیاں فرمایا قولوا لا الہ الا اللہ میرے پیغمبر دیاں دعوتاں پئیاں نے میں تینوں دسن لگا انج پیار کریا کر انج محبتاں کریا کر ادھر جناب اے مکے دے اندر انہیں جناب نبی پاک مدینہ دے اندر نے مدینہ پاک دے اندر اللہ سب نو حاضریاں نصیب فرمائے نبی پاک مدینے دے اندر نے ادھروں جناب اے تو ہجرت کرن لگیا ہے انہیں اپنی جمع پونجی نال لئیے سواریاں نال لئیاں اپنے بیوی تے بچے نال لینے تے لے کے تے مکیوں نکل رہا ہے بچے نال تے بیوی نال لے ادھروں جناب تے سسرال والے آگئے نے آکے آندے نے بھائی کدھر جا رہے ہیں کدھر جا رہے ہیں ایک کہنے لگا میں مدینے جا رہا ہوں میں اپنے آقا نہ محبتاں کرنا ہوں میں اپنے آقا کو جا رہا میرے وقت کیا جدرا تے اینا کیا تو جانا ہے تے چلا جا تو جانا ہے تے نکل جا پر ساڑی بیٹی نو تے چھڑ کے جا اسا اپنی بیٹی نو نہیں جان دینا انہیں کیا میں نبی پاک دی محبتوں انج دیا کئی بیویاں قربان کر سکنا میں نبی پاک دی الفت چاہت تو کئی بیویاں قربان کر سکنا انہیں کیا لے جاؤ اپنی بیٹی نو لے جاؤ ادھر جناب تھوڑا جا کے آیا نا ادھر جناب دے اپنے گھر والے آگئے نے اور نہ کیا اور کدھر جا رہے ہیں ایسا کیا میں مدینے جا رہا ہوں مال اتنے چھڑ کے جانا ساریاں دولتاں سواریاں اتنے چھڑ کے جانا اے جناب والا ادھروں کہنے لگیا ساڈا خون ہے اولاد نو اپنے بیٹیاں نو اتنے چھڑ کے جانا اے جناب اور جان دیو سونیو اے ماپیاں نو اولاداں بڑیاں ہی پیاریاں ہویا کر دیاں نے اے ماں باپ اپنے تیاں تے پتاں نال پیار بڑا کر دینے اے ماں ایک باپ اپنے
اپنے پتر نو سینے نال لا کے تے اپنی تھکاوٹاں لایا کردا جے او اے بڑیاں محبتاں کردے جے او نبی پاک دی محبت چے میرے پیغمبر دے غلاماں نے اولاداں چھڑ دتیاں نے او گھر چھڑ دتے نے او بیویاں چھڑ دتیاں نے او سارا کچھ وار دتا ہے اپنے آقا دی محبت نو وار دتا ہے ادھر نکلن لگے اور تن تنہا جڑا میرے پیغمبر دا غلام نکل رہا سی بیوی بچے نال سن اور مال نال سی اج سب کچھ کھولیا گیا ہے اس میرے پیغمبر دے صحابی نے کیا سارا کو جیوار دینا پر میں اپنے آقا دیاں محبتاں نہیں چھڑ سکدا اے دنیا دا مال کی شے وے اے دنیا دیاں دولتاں کی شے نے میں تے اپنی جان بھی اپنے آقا تو قربان کر سکنا میں تے اپنی جان بھی دے سکنا اور لوگو ایتھوں نکلی آئے رات دی تاریکی دی اندر سفر کر دیا نہ ہاتھ دے اندر کچھ نہیں جے اے میرے پیغمبر دی محبت دے اندر سب کچھ لٹا کے تے مدینے داخل ہو رہا ہے میں تے اپنی محبت چے کہا کرنا اے جدوں مدینہ شہر میرے پیغمبر دے شہر دے اندر داخل ہویا ہوئے گن سارے دکھ مک گئے ہوئے تے ادھر جناب فجر دا میں آکے تے فجر میرے آقا دے پیچھے پڑھ دے پیا نماز پڑھ کے تے میرے محبوب مصطفیٰ دے سامنے پیش ہو گیا میرے آقا فرماتے نے آؤ بھائی حضرت عبداللہ انہاں دا نام سی فرمایا آؤ عبداللہ کیویں آئے ہو سونے آج میں تہاڈی محبت دے اندر سب کچھ لٹا کے آ گیا ہاں اے تے مینوں یاد آ رہے حضرت علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ اپنی تقاریر دے اندر اپنے الفاظ چ کیا کردے سن تے میرے آقا فرماتے نے فرمایا عبداللہ کیویں آیا ہے اے نبی پاک دا صحابی آندا ہے سونیا سب کچھ لٹا کے آ گیا تے میرے آقا فرماندے نے او ایمان بچایا ہے کہ نہیں آندا سونیا ایمان تے بچا کے لے آیا تے میرے آقا فرماندے نے جے ایمان بچا لے آیا دنیا لٹا کے آ گیا ہے تے کچھ بھی نہیں لٹایا سب کچھ بچا کے آ گیا ہے سب کچھ لے کے آ گیا میں تے آنا اے نبی دے صحابہ نبی پاک دی محبت مل جاندی تے سمجھ دے سانو سب کچھ مل گیا ہے آقا دا دیدار مل جاندا تے سمجھ دے سانو سب کچھ مل گیا ہے آنا انج پیار کریا گا وہ دنیا کی شے وے دولتاں کی شے نے دنیا دی سے بوزین مر جانے مک جانے ختم ہو جانے آج نہیں تے کل اس کائنات تو ساڑھے جنازے اٹھا دیتے جانے نے پتہ نہیں کدوں ساڑھی نماز جنازہ دا اعلان کر دیتا جانا جے سونیو اور چاند دن دی زندگی ہے اور کدھر گزارنے پیا اس زندگی نو میرے آقا دی محبت چے مگن ہو کے تے گزار دے میں تینوں ایک نبی دا اور غلام دکھاواں ایک غلام ہے میرے پیغمبر دا جنہ دا نام ہے حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اس طرح میرے آقا دے نال چل دینے پہ چل رہا میرے پیغمبر دے ہاتھ تے ہاتھ رکھیا ہوئے ہیں پیار تے محبت دیاں گلاں ہو رہیاں نے الفت دیاں باتاں ہو رہیاں نے تے حضرت عمر فرماتے نے سونیا میں تواڈے نال پیار بڑا کرنا سونیا میں تواڈے نال محبتاں بڑیاں
करना वा उमर किन्ना को प्यार करना है सोने मैं कायनात दी हर शै नालों वध के तुहाडे नाल प्यार करना जान नालों वध के तुहाडे नाल प्यार नहीं करदा ते मेरे आका फरमाते ने उमर गल सुन ले जदों तक कोई बंदा उदों तक कोई बंदा कामिल ईमान वाला नहीं हो सकता जदों तक अपनी जान नालों वध के मैं मुहम्मद नाल प्यार ना करन लग जाए ना उदों तक कोई बंदा मुकम्मल ईमान वाला नहीं हो सकता। हजरत उमर उते खड़े हो के फरमांदे ने आ वेखना अज मैं ते तू उलमा दावत देना भाई जी दाढ़ी रख लो नबी पाक दी सुन्नत नाल चेहरा सजा लो जिंदगी दा नहीं जे पता और नबी पाक दियां सुन्नतां नाल प्यार पा लो फलाना नेकी दा काम कर लो हुजूर दी मुहब्बत बच्चे कर लो ते असां वेखांगे असाने सोचांगे असाने मशवरा करांगे वाह नबी दे गुलामो वाह नबी दे दोस्तों नबी दे सहाबियों मैं तुहाडी मुहब्बत मुस्तफा तो सदके जावा। हजरत उमर उथे ही खड़े हो के फरमांदे ने मैनू अल्लाह दी कसम सोने गवाह हो जाओ अज दे बाद मैं अपनी जान नालों वध के ते तुहाडे नाल प्यार करना अपनी जान नालों वध के तुहाडे नाल मुहब्बत करना वा ओ यार नबी दे सहाबा दा प्यार मैं तेनों भी दावत देनी चाहना इंज मुहब्बत कर ले ओ कोई भी काम होवे ओ पूरी कायनात दी गल एक पासे होवे कल्ले मदीने वाले दी गल एक पासे होवे पूरी दुनिया दी गल नु अपने बूट दी ठोकर ते रख के ठुकरा दिया कर आमीना दे लाल दी गल ते अमल करके दस दिया कर मैं अपने आका दा नौकर हां मैं अपने आका दा हुबदार हां मैनू दुनिया दी कोई परवाह नहीं जिते मेरे आका दी गल आ जाए उते किसे दी गल नहीं उते किसे दी गल नहीं मन्नी जाएगी उते सिर्फ फकत आमीना दे लाल दी गल ते अमल कीता जाएगा इंज मुहब्बत करया करना इंज प्यार करया करना और जदों इंज प्यार करेगा जदों इंज मुहब्बत करेगा ते लभेगा कि या मैं तेनों दसा ये भी नबी पाक दी हदीस है इंज मेरे आका कोल एक आउण वाला आया एक सादा जिहा एक पेंडू देहाती बंदा आया नबी पाक कोल आके आंदा सोनिया ए ते दसो क़यामत कदों को आएगी ते मेरे आका फरमांदे ने और भाई तू क़यामत वास्ते की तैयारियां कीतियां ने ये कहन लगा सोने लंबियां जौड़ियां ते तैयारियां कोई नहीं पर सोने मैं फर्जी अमल कर लेना वा मैं फर्जी काम कर लेना वा थोड़ी जी बेस दियो जी अल्लाह अल्लाह मैं फर्जी काम कर लेना वा इधर जनाबे वाला जदों इन्हें इन्नी गल कीती ना आंदा सोने मैं नफली लंबियां इबादतां ते नहीं करदा पर सोने मेरे कोल एक गल जरूर है वे एक चीज मेरे कोल जरूर है वे ओ की शै वे आंदा सोने मैं कायनात दी हर शै नालों वध के अपनी जान नालों वध के ते तुहाडे नाल प्यार करना वा ते मेरे आका फरमांदे ने जे तू मेरे नाल अपनी जान नालों वध के प्यार करना तड़पिया जे नबी ते गुलामों तड़पिया जे जरा नबी पाक फरमांदे ने जे अपनी जान नालों वध के मैं मुहम्मद नाल प्यार करना है क़यामत दा दिन होएगा रब दी अदालत लगी होएगी अल्लाह पाक तेनों जन्नत अता करके ते जन्नत दे अंदर मैं मुहम्मद दा साथ अदा कर देवेगा। नबी पाक नाल प्यार करदा है ते अपनी जान नालों वध के करदा है। नबी पाक ने फरमाया जिहड़ा दुनिया दे अंदर जिदे नाल प्यार करदा होएगा ओदे नाल होएगा क़यामत वाले दे। और जवानों
اج لڑکیاں نال عشق مشوقیاں پائی پھردے ہو اج غیر محرم دے پیچھے جوانی تباہ کیتی پھرنا ہے اج جناب اپنا آپ رولی پھرنا ہے ایک غیر محرم عورت دے چکراں دے اندر اپنا سب اے جی میں فلان لڑکی دا عاشق ہاں میں فلان دے عشق چ مست ہاں اپنی زندگی بھی تباہ کرنا ہے تے آخرت بھی تباہ کرنا ہے او یا میرے پیغمبر نہ محبتاں پال ہے نبی پاک نال دل لال ہے نبی پاک دل لڑ لگ جا قیامت نو میرے آقا دی رفاقت بالے گا نبی پاک دا ساتھ بالے گا حضرت سبحان رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا ایک نوکر ہے اس طرح اپنی فیملی دے اندر بیٹھا ہویا ہے حضرات ویکھے آج جوانوں بڑے ہو بزرگوں اس میرے نبی دے صحابی دی محبت مصطفیٰ چیک کرے آج ذرا اس طرح اپنے فیملی دے اندر بیٹھا ہویا ہے ویکھ لے آج میں تے تو اپنی فیملی چ بیٹھے ہو بھی ہے نا اے جناب 40 انچ دی LCD لگی ہے بیوی بیٹھی ہے بچے بیٹھے نے تیاں بیٹھیاں نے پوت بیٹھے نے ایتھے جناب 8 وج گئے نے اینے وجے فلانا ڈرامہ لگنا تے اساں ویکھنا اینے وجے فلانا ڈرامہ لگنا تے اساں ویکھنا اینے وجے فلان شے لگنی اساں ویکھنی ہے رل کے ویکھنی ہے ساڈے گھراں دے اندر تے اے چلدا پیا واہ نبی دے نوکرو اے نبی دا نوکر بیٹھا ہے تے دل چ سوچاں کی آ رہیاں نے اے نبی پاک دی محبت چ مست بیٹھا ہے اچانک دے دل دے اندر خیال آیا ہے اٹھ کے تے دوڑا لا دتیاں دوڑدا جا رہا ہے ادھر میرے آقا دے در دولت تے آ گیا ہے میرے آقا دیاں نگاواں پیاں نگاہ مصطفیٰ مولانا عبید اللہ صاحب دھیان کریا جے اے نبی پاک دی نگاہ پئی دیگر علماء بیٹھے ہوئے نے میں بڑی محبت ہے گل کرنا جانا میرا اپنا ذوق ہے میں تے کہا کرنا اور بندہ ایمان دی حالت چ ہوئے ایمان دی حالت چ دنیا تو چلا جائے زندگی دی اندر نبی پاک دی نگاہ پہ جائے رب اس بندے دے بیڑے پار کر دیندا ہے رب اس بندے نو کامیابیاں عطا کر دیندا ہے اللہ پاک او دے درجے بدا دیندا ہے ادھر میرے نبی دا نوکر اسرا میرے آقا دے سامنے کھڑا ہے آقا فرماندے نے سبحان انج لگدا ہے جویں پریشان انج لگدا ہے جویں تینوں غم کوئی آندا جی سونیا میں بڑا پریشان فرمایا کی پریشانیاں نے آقا جی میں سوچدا سا پیا سونے آج تے جدوں کوئی دکھ ہوندا ہے تے آ کے تواڈے لاگے بیٹھنے تے اللہ دکھ دور کر دیندا ہے سونے آج تے جدوں دل تواڈی محبت چ تڑپدا ہے آ کے تے تواڈے چہرہ انور دی زیارت کرنے تے سینے ٹھنڈ پہ جاندی ہے کلیجہ ٹھر جاندا ہے سونے قیامت دا دن ہوئے گا تسی تے اچے مقام تے ہوو گے تسی تے اچیاں شاناں تے ہوو گے سونے اسی قیامت نو تواڈی زیارت کیویں کران گے تواڈی رفاقت کیویں پاواں گے تواڈا ساتھ کیویں پاواں گے او لوکو اج میرے آقا بولے نہیں ہو آسمان تو میرا رحمان پہلا بول پہ ہے میں تیانا اللہ پاک نو پتہ نہیں نبی دے نوکر دی ذوق محبت نبی پاک نہ محبت ہے ذوق تے شوق کنا سونا لگیا ہوئے گا
اور کنا پسند آیا ہوئے گا. اللہ پاک نے آسمان تو قرآن بھیج دیتا ہے. اللہ فرماتے نے جبریل جی رب جلیل فرمایا جلدی کر جلدی کر ایک قرآن لے جاتے رہی دنیا تک اعلان کر دیو. آسمان تو قرآن آ رہا ہے. فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا. آسمان تو قرآن آیا ہے. اللہ فرماندے نے سونیا اعلان کر دیو رہتی دنیا تک پیغام پہنچا دیو. فرمایا سونیا جڑا بندہ میں رب دی اطاعت کرے گا جڑا بندہ تیری فرما برداری کرے گا وہ اطاعت مصطفیٰ کرے گا. وہ اطاعت پاویں خوشی چے ہوئے وہ غمی چے ہوئے وہ دکھ چے ہوئے مصیبت چے ہوئے وہ خوشی چے ہوئے کاروبار چے ہوئے اٹھن چے ہوئے بیٹھن چے ہوئے کھان چے ہوئے وہ مجلس چے ہوئے وہ سون چے ہوئے عبادت چے ہوئے امانت چے ہوئے دیانت چے ہوئے جنازے چے ہوئے اور جس مرضی معاملے اندر ہوئے. فرمایا جڑا بندہ ہر معاملے دے اندر سونیا تیری فرما برداری کرے گا قیامت دا دن ہوئے گا میں اس بندے نو سونیا تیرا ساتھ ادا کر دیاں گا. فرمایا سونیا انج کہہ لو جڑا بندہ نبی پاک دے عمل نبی پاک دے حکماں تے عمل کردا جائے گا نبی پاک نے جدھر ٹوریا ہے ادھر ٹردا جائے گا. اللہ پاک انہوں قیامت والے دن اپنے نبی دا ساتھ ادا کر دے گا. توجہ کرنا اس بندے نو نبی پاک دا ساتھ مل جائے گا اور جنوں آقا دا ساتھ مل جائے او دی قسمت نو سلام ہے. او دی قسمت تے رشک سارا جھاگ کرے گا. رب دے نورانی فرشتے کرنگے او دی عظمت تے وقار بلند کر دیتا جائے گا. توجہ کرنا غور کرنا. صحابہ فرما دینے جدو آسمان تو اے آڈر آیا نا اے اعلان کیتا گیا سانو اگے کدی انہیں خوشی نہیں ہوئی جنی آج ہوئی ہے کہ قیامت نو سانو آقا دا ساتھ مل جائے گا. قیامت نو سانو اپنے نبی پاک دا کمانڈ مل جائے گا رفاقت مل جائے گی. آنا تھوڑا دیا گیا میں تینوں نبی پاک دے ایک یار دی گل سناواں. اے یارے تے وفاواں والا یارے اے یارے یارے غارے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سونیا اس یار نے یاریاں لائیاں تے توڑ نبھائیاں نے یاریاں لائیاں تے توڑ نبھائیاں. آج یاریاں لاندے نے تے سوکھیاں ویلیاں چ نال ہوندے اوکھے ویلے بن جان کتے مشکل آ جائے تے یاریاں توڑ جاندے نے. سجن اکھاں بدل جاندے جے اور رشتے آج تے دنیا تعلق بناندی ہے تے سونیاں پیسہ ویکھ کے اور دولت ویکھ کے اور دنیا تعلق بنا دیئے تے گڈیاں ویکھ کے لوگ تے تیرے نال تعلق تینوں سلام کرنگے جے تیرے کول 4 پیسے نے اور غریب دے لاگے کوئی نہیں لگدا. اے دنیا رسم دنیا ہے نا اور تیرے تے جناب تیرے کول دولتاں تے سارے ہی تیرے نے. تیرے تے اوکھا ڈنگ آ گیا ہے تیرے تے بیماریاں آ گیا نے تیرے تے مشکل وقت آ گیا ہے اور تیرے
یار یاریاں توڑ جان گے. یہ دنیا ہے نا بے وفائیاں کر جاندی ہے, پر میں قربان جاواں نبی دے ابو بکر صدیق تو میں تے کہا کرنا وا. ابو بکر نے نبی پاک نال محبتاں پائیاں. اور لوکو حضرت ابو بکر میرے پیغمبر دے دکھاں دا ساتھی, ابو بکر میرے پیغمبر دے سکھاں دا ساتھی, ابو بکر میرے پیغمبر دے مکے دا ساتھی, ابو بکر میرے پیغمبر دے مدینے دا ساتھی, ابو بکر میرے پیغمبر دی خوشی دا ساتھی, ابو بکر میرے پیغمبر دی غمی دا ساتھی, ابو بکر میرے پیغمبر دے سفر دا ساتھی, ابو بکر میرے پیغمبر دے حضر دا ساتھی, ابو بکر میرے پیغمبر دی غار دا ساتھی, ابو بکر میرے پیغمبر دے لیل دا ساتھی, ابو بکر میرے پیغمبر دی نہار دا ساتھی, ابو بکر میرے پیغمبر دے جناب غزوے دا ساتھی, ابو بکر میرے پیغمبر دے بدر دا ساتھی, ابو بکر میرے پیغمبر دے احد دا ساتھی, ابو بکر میرے پیغمبر دے خندق دا ساتھی, ابو بکر میرے پیغمبر دے حدیبیہ دا ساتھی, ابو بکر ہر ہر قدم تے نال میرے پیغمبر دے روزے دا ساتھی, ابو بکر اور میرے پیغمبر دے کوثر دا ساتھی, ابو بکر میرے پیغمبر دے قیامت دا ساتھی, ابو بکر اور دنیا میں نالے روزے میں نالے سونیا اور کوثر تے نال ہوئے گا, قیامت نو نال ہوئے گا. ابو بکر جنت دے اندر نبی پاک دے نال ہوئے گا. گج کے کہو انشاءاللہ, سبحان اللہ کہو گج کے ذرا. میرا نبی پاک دا نوکر بیٹا ذرا محبت دا سمون دے دھیان کرے آج. میں نبی پاک دے ابو بکر صدیق دی محبت چیک کران لگا. انج محبت کر لے, انج پیار کر لے. میرے آقا مکہ المکرمہ اللہ پاک دنوں حاضریاں نصیب فرمائے. اللہ سب نو لے جائے. اللہ لا مکہ المکرمہ میرے آقا مکے دے اندر اعلان کر دینے پہ فرمایا قولوا لا الہ الا اللہ. میرے آقا نے دعوت توحید دا آغاز کیتا ہے. ادھر مکے دے اندر میرے آقا دعوت توحید دے رہے تے مکے والیاں نبی پاک دے حملہ کر دیتا ہے, ظلم کر دینے پہ. ابو بکر تاجر بندہ ہے, خبراں پہنچیاں تے دوڑ دے آ رہے. ایک پاسے کلا ابو بکر تے ایک پاسے جماعت. حضرت ابو بکر ڈرے نہیں ہو, آ کے ایک نو ایدر سٹیا, ایک نو ایدر سٹیا. فرماندے نے اتقتلون رجلا ان یقول ربی اللہ. حضرت ابو بکر فرماندے نے مکے والیو کیا تسی انہوں قتل کرنا چاہندے ہو جڑا تانوں ایک رب ول بلاندا ہے, جڑا تانوں توحید دیاں دعوتاں دیندا ہے, جڑا تانوں جنت ول بلاندا ہے, تسی انہوں قتل کرنا چاہندے ہو. توجہ کرنا, ادھر لوکاں نے نبی پاک نو تے چھڈیا تے ابو بکر نو پھڑ لیا ہے. ماراں پے رہیاں, لوگ مار دینے پے. حضرت ابو بکر اپنے یار دی محبت ماراں کھا رہے نے. اور جاننے جدوں اپنے آقا نہ محبتاں بیٹھ جانا پھر اپنیاں بھول جاندیاں نے, پھر تے اپنے آقا دی فکر لگی رہندی ہے. نبی پاک دی گل تے عمل دی فکر لگی رہندی ہے, نبی پاک دی محبت دی فکر لگی رہندی ہے. ادھر جناب والا حضرت ابو بکر بے ہوش ہو گئے. رشتہ داراں چکیا تے گھر دے اندر پہنچایا ہے. گھر پہنچے نا انج بے ہوش پینے تے ماں سرانے بیٹھی ہے, کدوں میرے پتر ہوش آوے. اس طرح ہوش آیا ہے تے ماں پانی دا پیالہ لے کے
इंज अपने बेटे दे लागे आ गई, ले मेरा पुत्र पानी पी ले। हजरत अबू बकर फरमांदे ने अम्मी जान परा कर लो, खाना पीना बाप दे अंदर है, पहला मैनू है ते दसो मेरे आका मुस्तफा दा की हाल है, मेरे आका मुहम्मद करीम दा की हाल है। और अपना जिस्म जख्माना चूरो चूर होएगा, दुखदा होएगा, अपनी परवाह कोई नहीं हो, मेरे आका दा की हाल है। अबू बकर ते एज मुहब्बत कर गए। हाँ मैं तेनू दसा हजरत फारूक आजम बुखारी ते मुस्लिम दी रवायत जे तवज्जो करना, हजरत उमर फारूक रजी अल्लाह तआला अन्हु बयान कर दे फरमांदे ने नबी पाक ने गज़वा तबूक दे मौके ते ऐलान फरमाया है, फरमाया लियाओ गई अपना अपना हिस्सा लेके आओ ना, अपना अपना हिम्मत मुताबिक हिस्सा लेके आओ। हजरत उमर फरमाते ने उन्हां दिनां दे अंदर मेरे कोल माल बड़ा सी, मैं क्या हर वार नेकियां दे अंदर अबू बकर मेरे तो अगे लंघ जांदे ने, इस वार मैं अगे लंघ जावांगा। मुहब्बत मुस्तफा दे अंदर तैयार करना जरा, नेकियां दे अंदर मैं अगे लंघ जावांगा। इधर जनाबे वाला हजरत अबू बकर गए ने, हजरत उमर गए ने, अपना अपना हिस्सा लेके आ रहे ने। हजरत उमर आए ते मेरे आका फरमांदे ने आ उमर की लेके आए हो। हजरत उमर फरमांदे ने सोनिया घर दे अंदर जिन्ना समान सी अद्धा लिया के ते तुहाडे कदमां च रख छड़िया है। वक्त गुजरिया ते हजरत अम्मी आयशा सिद्दीका तैयबा ताहिरा रजी अल्लाह तआला अन्हा दे बाबा अबू बकर सामने आ रहे ने। मेरे वक्त को ते तड़पो जरा, मेरे आका दियां निगाहां भईयां आप पर मैं अपने लफ्जां च गल करनी चाहना वा। मेरे आका फरमांदे होणगे आओ आओ मेरे यारा की लेके आए हो। अबू बकर आओ तुसी की लेके आए हो। उमर लागे बैठा है, उमर बड़े राजी ने अज मैं अगे लंघ जावांगा। हजरत अबू बकर आए ना, मेरे आका ने पूछया, हजरत अबू बकर फरमांदे ने सोनिया लियाओ ना की घर दे अंदर जिन्ना समान सी मैं सारे दा सारा लिया के ते तुहाडे कदमां च कुर्बान कर छड़िया है। हाथ चुक के कहो सुभान अल्लाह। ए नबी पाक दे अबू बकर दियां मुहब्बतां। अगली गल सुनो, ईमान ताजा हो जाए सोने तुहाडा। ते मेरे आका फरमाते ने अबू बकर ए ते दसना घर वालियां वास्ते की छड़ के आया है। अज असां ते भड़ोले भर लेने, असां ते किचन राशना ना 6 महीने दा राशन घरां दे अंदर है और जनाब बैंक अकाउंट भरे बैने। पर नबी दा नौकर अबू बकर एवें ते नहीं ना रुतबा मिल गया, एवें ते नहीं ना शाना मिल गईया। और नबियां दे बाद कायनात दे अंदर अव्वल नंबर पाया ते मेरे अबू बकर ने मुकाम च पाया। अल्लाह अल्लाह। हजरत अबू बकर नु जदों मेरे आका ने पूछया यार अबू बकर घर वाले वास्ते भी कुछ छड़ के आया कि नहीं, और की छड़ के आया है। हजरत अबू बकर तड़पी जड़ा अजे तक नहीं बोलिया हुई सुभान अल्लाह कहेगा मस्जिद गूंज जाए। हजरत अबू बकर फरमांदे ने सोनिया घर वाले वास्ते अल्लाह ते अल्लाह दे रसूल दी मोहब्बत ही काफी है। हाय हाय फरमाया सोनिया घर वाले वास्ते अल्लाह ते अल्लाह दे रसूल दी मोहब्बत ही काफी है। एन मोहब्बत ते कुरान आज मैं ते तू एक दूजे तो अगे लंघदे फिरने आ। जवान ते आंदा
میرے کول ایدے کول سادہ موبائل ہے تے میرے کول آئی فون ہونا چاہیے، ایدے کول موٹر سائیکل ہے تے میرے کول کرولا ہونی چاہیے، ایدے کول کرولا تے میرے کول پراڈو ہونی چاہیے، ایدا مکان ایڈا اچھا تے میرا ایدے نال اچھا ہونا چاہیے، ایدا ایک قلعہ تے میرے 10 ہونے چاہیے۔ ساڈا دے ذہن بن گیا نا، پر میں نبی دے صحابہ تو صدقے جاواں، او تے رب دا فضل تلاش کرتے رہندے نے، او تے نبی پاک دی محبت دے اندر نیکیاں کرن دی کوشش دے اندر ایک دوجے تو اگے لنگن دی کوشش کرتے رہندے نے۔ انہاں دے بارے قرآن آندا ہے، فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ نبی دے صحابہ دے بارے قرآن آندا ہے پیا، کتے قرآن آندا ہے، فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم تقوی لہم مغفرت و اجر عظیم۔ انہاں دے دلاں دی گل اللہ پاک قرآن چ کر دے پیا، کیونکہ سونیا انہاں اپنے دلاں چ دنیا نہیں بسائی، اپنے آقا دی محبت بسائی ہے۔ انہاں دلاں دے اندر دنیا دی زیب و زینت دا پیار نہیں پایا، بلکہ انہاں دلاں دے اندر رب دی توحید تے اپنے آقا دی محبت نو بسایا ہے، تقوی تے پرہیزگاری نو بسایا۔ پھر میں محبت نہ کہہ جانا چاہنا، اور نہ دتیاں نے جانا، اور نہ دتیاں نے جانا، نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ اج نہیں صحابہ نے جانا دے دیتیاں، مال دے دیتے۔ منیا مہنگائی بڑی ہو گئی ہے، پر سبحان اللہ مہنگی نہیں، اچھیا کو سبحان اللہ۔ ایتھے تہاڈا پتہ لگ رہا ہے نبی دے نوکراں نال کنی محبت کردے ہو۔ نہ دتیاں نے جانا، نہ دتی، میں گل مکا رہا، نہ دتیاں نے جانا، نالے مال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔ نہ دتیاں نے جانا، نہ دتیاں نے جانا، نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ آقا دے اشارے آتے قربان ہو گئے، آقا دے اشارے آتے قربان ہو گئے، تائیوں انہاں لئی جنتاں دے اعلان ہو گئے۔ گھر بار بیوی بچے بال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ نہ دتیاں نے جانا، نہ دتیاں نے جانا، نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا، توجہ غور کرنا جوانا، آج فشل کرا کے جڈیاں ہوندا پھرنا ہے، کریمہ لا کے دنیا دی لڑکی دے چکراں چ جڈیاں ہوندیاں کوشش کردا پھرنا ہے۔ اوے آ میں تینوں دساں میرے پیغمبر دا بلال رنگ دا تے کالا ہے، پر دل دا چٹا ہے، کیونکہ دل چے اپنے آقا دی محبت نو بسایا ہے، کیونکہ دل دے اندر اپنے آقا دے پیار نو بسایا ہے۔ ہائے ہائے جانے اپنے آقا دی محبت دے اندر ماراں وی کھادیاں نے، گھبرایا نہیں ہوں میرا بلال، اور ڈریا نہیں ہوں میرا بلال، اپنے آقا دی محبت چ ماراں وی کھا گیا ہے،
رب نے انعام کی دیتا ہے اے بلال چلدا مکے دے گلیاں بازاراں وچ اے دے قدماں دی آواز رب دے جنتاں چوں آ رہی ہے ہائے ہائے انج دی محبت کرنا انج دا میرے آقا دی غلامی چ رول جا سونیا توجہ کرنا غور کرنا نہ دتیاں نے جانا نہ دتیاں نے گلا تے میرا ہن کھلیا گرم ہون ہویا نہ دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا بال دے انگاریاں تے ہولے نہیں سی بولیا حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا بال دے انگاریاں تے ہولے نہیں سی بولیا بلال سنو حوصلے کمال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے نہ دتیاں نے جانا نہ دتیاں نے جانا بھائی عبید الرحمن بھائی عمران صاحب دیگر احباب حاجی محمد عاشق صاحب تشریف فرمانے دیگر علماء میں نہ دی موجودگی دی اندر نبی دے نوکران دا تذکرہ کرنا پیا جنہ صاحب کو جاکا دی محبت جلو ڈا دیتا ہے نہ دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اللہ اللہ توجہ کرنا نبی پاک نالے جو محبت کر لے نبی پاک دا شان نبی پاک دی عظمت جے قرآن پڑھیا کر قرآن کی آمد ہے کتے فرمایا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک کتے قرآن اندر فرمایا انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر کتے قرآن اندر فرمایا والضحی واللیل اذا سجا ما ودعک ربک وما قلع وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی کنے قرآن آمد ہے فرمایا یا ایوہ المزمل کتے قرآن آمد ہے فرمایا یا ایوہ المدثر کتے قرآن آمد ہے فرمایا نون والقلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اللہ توجہ کرنا اللہ توجہ کرنا ذرا غور کرنا بڑی محبت دے نال آتے نو شان سناواں شانہ پیر دیا بدر منیر دیا اور جڑا میرے آقا دا مرید بیٹھا گج کے کہ سبحان اللہ اے محفل سجیے تھے محنتاں نے حضرت شیخ حافظ محمد عارف شاکر صاحب دیاں اللہ قبر تے رحمت فرمائے اللہ پاک درجیاں چے اضافہ فرمائے اللہ جنت چے نبی پاک دا ساتھ نصیب فرمائے
اے اونا نو صدقہ جاریہ پہنچ رہا ہے، اے علماء دیا محنتاں، میرے اکابرین دیا محنتاں، مرکزی جمعیت اہل حدیث پاکستان اہل حدیث یوتھ فورس دا سٹیج سجیا ہے، اور اے انشاءاللہ سجدہ ہی رہنا ہے انشاءاللہ، اے نبی پاک دی محبت جے سٹیج سجدہ ہی رہنا ہے، اور گج کے کوئی انشاءاللہ آدھنو شان سناواں شانہ پیر دیا بدر منیر دیا آدھنو شان سناواں شان پیر دیا بدر منیر دیا اور قسم خدا دیئے عقیدہ ساڈا سچا ہے قسم خدا دیئے عقیدہ ساڈا سچا ہے سارے امام چو امام ساڈا اچا ہے اور جدا امام اچا گج کے سبحان اللہ میں جملہ دوبارہ پیش کر لگا دھیان کرے دویا چوکے کہنا سبحان اللہ قسم خدا دی عقیدہ ساڈا سچا ہے سارے امام چو امام ساڈا اچا ہے او دیکھ آدھنو شان سناواں شان پیر دیا بدر منیر دیا قسم خدا دی عقیدہ ساڈا سچا ہے سارے امام چو امام ساڈا اچا ہے او دے قدم جے او دے قدم جے او دے فیصلہ بادیو او دے قدم جے رول جاواں شانہ پیر دیا بدر منیر دیا آدھنو شان سناواں شانہ پیر دیا بدر منیر دیا اور ساڈیاں تے عزتاں اللہ نے ودائیاں نے ساڈیاں تے عزتاں اللہ نے ودائیاں نے سنت رسول دیاں ساڈے حصے آئیاں نے ساڈیاں تے عزتاں اللہ نے ودائیاں نے سنت رسول دیاں ساڈے حصے آئیاں نے کیوں بدتا عمل کماواں کیوں رسم پیچھے میں جاواں شانہ پیر دیا بدر منیر دیا آدھنو شان سناواں شانہ پیر دیا بدر منیر دیا ایک آخری گل سن لو تے پھر آپ دعا کر لگیا کو قاری صاحب دی فرمائش ہے یہ چند جملے سن لو تے آپ دعا کریے منو تا گل میری ساری سچی ہے مینوں لگدا تسی تھک گئے دعا کر دیں منو تا گل میری ساری سچیے او گل میری ساری سچیے منو تا گل میری ساری سچیے سارے صحابہ وچوں اچیا نوابہ وچوں سارے صحابہ وچوں اچیا نوابہ وچوں ایسا دے بابا دی سرداری سچیے منو تا گل میری ساری سچیے ویس گل میری ساری سچیے منو تا گل میری ساری سچی یارہ تو یار خفا نہیں ہو سکتے یارہ تو یار خفا نہیں ہو سکتے وکرے انہاں تیرا نہیں ہو سکتے یارہ تو یار خفا
نہیں ہو سکدے وکرے انہاں دے راہ نہیں ہو سکدے آقا دے یار پیارے منو سارے دے سارے آقا دے یار پیارے منو سارے دے سارے پڑھ لے قرآن وفاداری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے ساری سچی ہے او گل میری ساری سچی ہے سارے صحابہ وچوں اچیا نواباں وچوں سارے صحابہ وچوں اچیا نواباں وچوں ایسا دے بابا دی سرداری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے اللہ کو دعائے اللہ پاک سنو نبی پاک دی پکی سچی حب محبت نصیب فرمائے بھائی 4 تاریخ نو انشاءاللہ کیڑا پنڈ ٹوٹیاں دے اندر 4 تاریخ نو جامعہ مسجد محمدی دے اندر وہی انشاءاللہ پروگرام ہو رہا ہے انشاءاللہ اتھے میں بھی حاضر ہوواں گا اتھے بھی سرپرستی ساڑھے بزرگ عزت مآب محترم جناب حاجی عاشق بسرا صاحب فرمان گے سارے ساتھی بھائی اتھے بھی تشریف لے آؤ اللہ پاک تمام محنت قبول فرمائے نواز باجوہ صاحب انہوں نے بیوی فوت ہو گئی ہیں بھائی جتنے فوت ہو گئے ہیں دعا کرو اللہ پاک انہوں نے مغفرت فرمائے عدنان باجوہ صاحب انہوں نے والد صاحب فوت ہو گئے توڑے اس علاقے دی معروف شخصیت محترم جناب حافظ محمد عارف شاکر صاحب رحمت اللہ علیہ اللہ پاک انہوں دی قبر نو جنت دے باغاں چو باغ بنائے دیگر جتنے بھی آئے ہو کسی دے عزیز و اقارب چو کوئی بھی فوت ہو گیا ہے اللہ سب دی بخشش فرمائے آج دا وہی پروگرام یاسین اسلامک سینٹر اے تو انہوں مل سکتا ہے یوٹیوب تے چینل یاسین اسلامک اتھوں ضرور حاصل کرو بھائی محمد عبداللہ صاحب یاسین صاحب تشریف لے آئے نے ضرور استفادہ کرو یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين مولا کریم سونیا جتنے آئے سب دعانا بیٹھنا سننا سنانا قبول فرماؤ یا اللہ سونیا سی گناہگار خطا کار تمام دیاں غلطیاں درگزر فرماؤ سونیا بیماروں سے تے کامل نصیب فرماؤ یا اللہ سنو ہر قسم دیاں بیماریاں چھوٹیاں موٹیاں روحانی جسمانی اندرونی بیرونی تمام بیماریاں تو محفوظ فرماؤ سونیا قدم قدم تے ساڑی حفاظت فرماؤ قدم قدم تے ساڑی مدد فرماؤ مالکا مکروہاں دے قرضے دور فرماؤ دکھیاں دے دو سوگاں در تبدیل فرماؤ میرے مولا کریم سونیا اے باغ سجائے باغ پھل پھلدار ہوئے تے مالی اس جہان تو چلا گیا ہے یا اللہ بزرگ حافظ عارف شاکر صاحب اللہ تیرے کو لا گئے مالکا انہوں دیا محنتاں قبول کر لے مالکا جنت الفردوس اندر اعلیٰ مقام نصیب فرماؤ سونیا انہوں دے بھائی جتنے محنتاں کر رہے کوشش کر رہے تیرے گھر نہ پیار کر دے مانا
محبت کر دے حاجی عاشق بصرہ صاحب دیگر احباب یا اللہ اے علماء نہ پیار کر دے تیرے گھر نہ پیار کر دے اللہ سونے اے ساڈے نہ پیار کر دے تو انہاں نہ محبتاں فرماؤ میرے آ سونے جتنے آئے نہیں دن دگنی رات دگنی ترقیاں دا فرماؤ سونے پتہ نہیں کدوں جگ تو ڈر جانا ہے پتہ نہیں کدوں تو سدا مار لے پتہ نہیں کدوں دنیا تو ڈر جائیے کدن ساڈے اعلان ہو جان اسی بڑے کمزور ہاں تو طاقتور ہے اسی بڑے گناہگار تو بخشنار ہے مالکا اپنی رحمت نہ ساڈے زندگی بھر دے گناہ معاف فرماؤ سونے خالقا رحم دے لقمے تو بچا کے رزق حلال مال مال فرماؤ شاہ سونے خالقا مالکا اے میرے مالکا جنہاں کو اولاد کوئی نہیں نیک تے صالح اولاد عطا فرماؤ اینا جوانا دی محنت نو ابائی عمران صاحب مولانا عبید الرحمن نصار صاحب ذکر نظر فقہ معاونین اللہ منتظمی اللہ سبنا دیا محنتاں ویڈیو والے سون والے ذکر اباب جنہ کھانے دا انتظام کیتا ہے اللہ سارے دن دگنی رات دگنی ترقیاں عطا فرماؤ اللہ سانو سارے ایکسیڈنٹ سے ازمائش دو مصیبت تکلیف کو تنگ دستی دو یا اللہ ہر قسم کی بیماری وبا کرونے دو ہر قسم کی پریشانی دو مصیبت دو سونے آن نظر بد جادو ڈھونے آج تک جسد کینے مغل دشمن مخارت دی شرارت دو سونے آن بری موت قبر جدیاں سکیاں جہنم دے عذابہ تو محفوظ فرماؤ یا اللہ سونے غرور قبر لالت میں ریا کر دکھلاوے نیک مال دی تباہی نعمت دے دوال دو اپنی ناراضگی والے تمام کماں تو جھوڑی غیبت تو جھوڑ جیسی لعنت ہر گناہ دو مالکا سنو سارے انو محفوظ فرماؤ لبیاں جوڑیاں عبادتاں دے کر دے کوئی نہیں جڑی تھوڑی جی کرنے آؤ سونے قبول فرماؤ اللہ سب دیا نیک آجا کوریاں فرماؤ جائے ضروریات تو جان سونے بوریاں فرماؤ یا اللہ کی رضا محتاج نہ کری قدم قدم دے ساڑی مدد فرماؤ کلیان چڑیا کر جامنے سارے نظام ساڑے چلتے تیری رحمت دے نال قدم قدم تے ساڑی مدد فرماؤ یا اللہ سمجھ میں ڈوکئی ایسے نے کسے دی ماں ٹر گئی کسے دے والد چلے گئے اللہ ماں پیانا بڑیاں بہارانے سونے آن جدو ڈر جام تے کرانے ویلے ہو جاندے نے ماں باپ ڈر جام تے کرانے اجڑ جاندے نے جنہ جنہ دے ڈر گئے بخشت فرما جنت الفردوس عطا فرما جنہ دے زندانے اللہ سونیاں سید ایمان والی لمبی عمر نصیب فرماؤ ہر قسم دی کمزوری لفظ تو سانو محفوظ فرماؤ ربی اغفر ورحم انت خیر الراحمین ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.